بڑی دیر پہلوں نا بزرگاں نے اک گل سنائی تے اودوں اسیں چھوٹے ساں، سانوں اوس گل دی سمجھ نہ آئی۔ جدوں کہاڑی بنائی نا کاریگر نے، تے سارے درخت جیہڑے سن اوہ اپنے جیہڑا بزرگ درخت سی اوہدے کول چلے گئے۔ جا کے اوہنوں آہندے بھئی آپاں نوں وڈھن واسطے فلانے کاریگر نے کہاڑی بنا دتی اے کہ ہن اوہ آپاں نوں وڈھے دا۔ اوہ درخت جیہڑا بزرگ سی، اوہنے کہیا، ٹینشن نہ لو، کہاڑی تہانوں کدی وی نہیں وڈھ سکدی۔ تھوڑے دناں بعد فیر اکٹھے ہو کے چلے گئے کہ کہاڑی دے وچ دستہ پے گیا وے، تسیں آہندے سی کہ سانوں نہیں وڈھ سکدی، ہن بالکل تیاری کر لئی اے کاریگر نے آپاں نوں وڈھن واسطے۔ اوہ بزرگ درخت آہندا کہ ہن دستہ کیہڑی چیز دا پیا؟ اوہنے کہیا، درخت دا اپنا ہی درخت اے، اوہدا دستہ پے گیا لکڑ دا۔ اوہنے کہیا، ہن آپاں نوں وڈھ سکدے نیں، کیونکہ ہن ساڈے اپنے وچ ملوث ہو گئے نیں سانوں وڈھن دے وچ۔ گل ایہہ اے بھئی جدوں تک کتی چوراں نال نہیں نا رلدی، اودوں تک چوری نہیں ہو سکدی۔ اوہ اپنے وی اپنے نہیں ہوندے، جدوں اوہ بگانیاں نال رل کے تے تہانوں آپ وڈھدے نیں، اوہناں دی وی شکل اک کتے ورگی ہوندی اے۔ اوہ کتیاں چ شمار کیتے جاندے نیں جیہڑے اپنیاں دا نقصان کردے نیں بگانیاں دے نال رل کے۔ ایسے طرح ہی ساڈیاں حکومتاں نے باہرلیاں ملکاں دے آکھے لا کے، اوہناں دیاں شرطاں من کے ساڈے ملک دے وچ غریب دا جینا مشکل کر دتا گیا وے۔ ہن اسیں پچھلے سال گھیو 250 روپے کلو لیندے ساں، اج اسیں 580 روپے کلو گھیو لے رہے ہاں۔ ساڈا رایا جیہڑا وے اودوں 6000 نوں من وکیا سی، اج 7000 نوں من اے۔ کی گل اے؟ غریب پچھلے سال 1800 نوں یوریا لے رہیا سی، اج غریب 3500 نوں یوریا لے رہیا۔ پچھلے سال ڈی اے پی اسیں 8000 نوں لئی سی، اج اسیں ڈی اے پی 14,000 نوں لین ڈئے ہاں۔ کی گل اے کہ زمیندار دا جیہڑا نا ایہنوں نہیں اتے آؤن دینا، کیونکہ باہرلیاں ملکاں نوں پتہ کہ ایہہ ملک دا اگر زمیندار امیر ہوئے دا تے ملک امیر ہو جانا۔ اوہ چاہندے نیں کہ ایہناں دا زمیندار کسان ختم کر دیو، مار دیو، کیونکہ ملک اٹھ نہ سکے۔ باہرلیاں ملکاں دے وچ فی ایکڑ نرما 100 من دے اتے چلا گیا، کنک 100 من دے اتے چلی گئی اے۔ اسیں اج وی نرما 15-20 من تے پھسے ہاں۔ کوئی خوش قسمت اے تے جیہڑا 30-35 من نرما لتھ جاندا اے، تے کنک تے 40 توں 50 من تے پھسے ہاں، کیونکہ کتی چوراں نال رلی اے، ایہہ زمیندار نوں اٹھن نہیں دینا چاہندے۔ تے انشاءاللہ میرے ملک دا زمیندار اٹھے دا، کیونکہ ایہدی صرف توقع اللہ تے وے۔ ایہناں بے غیرتاں توں توقع بالکل وی سانوں نہ پہلوں سی تے نہ ہن اے۔ ساڈے واسطے اللہ پاک بہترین رستیاں دا انتخاب کرے گا ضرور، تے نیک حکومت آئے دی، جیہڑے ساڈے زمیندار دا سوچے دی انشاءاللہ، تے زمیندار اک دن اتے ضرور آؤنا جے۔